بسم اللہ الرحمن الرحیم۔ یہ اج دا پروگرام بہت ہی پیارا پروگرام اور موضوع بھی بہت پیارا ہے۔ میں اپنے اج دے مقرر محترم جناب حضرت مولانا قاری محمد عمر فاروق صدیقی صاحب انہاں کے گزارش کرانگا اور تشریف لیان اپنے موضوع دے مطابق گفتگو فرمان۔ انہاں دا موضوع ہے دعا دی اہمیت، دعا دی فضیلت اور دعا کرنی ہے کس طرح دعا کرنی ہے، دعا منگیے کس طرح دعا منگیے۔ اس موضوع تے انشاءاللہ آج گفتگو ہوئے گی۔ میں گزارش کرانگا محترم جناب حضرت مولانا قاری محمد عمر فاروق صدیقی صاحب انہاں کے گزارش کرانگا گفتگو فرمان۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وقال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جہنم داخرین۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس و اطہر اعلیٰ اور بالا واسطے ہے۔ بے شمار لا تعداد درود و سلام امام کائنات امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے۔ عزیز ساتھیوں، بھائیوں، بزرگوں، قابل احترام پردہ دلائق ماں و بہنوں، اللہ تعالیٰ دا نہایت ہی شکر اور عمدہ فضل ہے کہ جن دی توفیق خاص نال اسی اج پھر اتھے جمع ہوئے ہیں۔ دعا کرو اللہ ساڑھے سارے دا اتھے ایک منٹ دا بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرے محترم بھائیوں، نبی رحمت رحمت دو عالم پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تا ارشاد گرامی ہے کہ الدعاء مخ العبادہ، دعا عبادت دا مغز ہے۔ اور جامع ترمذی دی دوسری حدیث
نبی رحمت رحمت دو عالم پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الدعاء روح العبادہ، دعا عبادت دی روح ہے۔ اور جامع ترمذی دی تیسری حدیث، نبی رحمت رحمت دو عالم نے فرمایا الدعاء هو العبادہ، دعا ہی عبادت ہے۔ اور ترمذی شریف دی ایک چوتھی حدیث، نبی پاک علیہ السلام نے فرمایا من لم یسأل اللہ، جیڑا بندہ اللہ کو سوال نہیں کردا، مانگدا نہیں، اللہ اندے تے ناراض ہی نہیں ہوندے، بلکہ اللہ تعالیٰ نو اس بندے تے غصہ آ جاندے کہ اے بندہ میرے کو مانگدا ہی نہیں، میرے کو سوال ہی نہیں کردا۔ میرے محترم بھائیو، سیدنا آدم علیہ السلام جدو جنت چو نکالیا گیا اور اللہ دی زمین تے آ گئے تے سب تو پہلی جڑی ہدایت دی شکل اندر جڑی چیز آئی وہ کی سی بھلا؟ وہ دعا سی۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ سیدنا حضرت کلیم اللہ سیدنا موسیٰ پیغمبر جدو کوہ طور تو اللہ کو نبوت لے کے واپس آئے تے آ کے سب تو پہلا دعا کی تھی رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ نبی پاک علیہ السلام دی سیرت دا اگر بغور مطالعہ کیتا جائے تو نتیجہ نکالنا مشکل نہیں کہ کوئی بھی ایسا ایک لمحہ خالی نہیں کہ جن دی اندر نبی پاک علیہ السلام نے دعا نہیں کی تھی۔ لیٹے نے تے لیٹن دی دعا، اگر رات نو بیدار ہو گئے نے تے بیدار ہون دی دعا، اگر کھانا شروع کرن لگے نے تے کھانا شروع کرن لگیاں دعا، اگر بھول گئے نے تے بھولن دی دعا، اگر کھانے تو فارغ ہو گئے نے تے فارغ ہون دی دعا، اگر بیت الخلاء اندر گئے نے تے داخل ہون دی دعا، اگر بیت الخلاء چو باہر آ رہے نے تے باہر آنے دی دعا، اگر مسجد دی اندر داخل ہوئے نے تے مسجد دی اندر داخل ہون لگیاں دعا پڑھی، اگر باہر آ رہے نے تے پھر دعا، اگر نماز شروع کیتی ہے تے نماز ساری دی ساری دعا۔ تو میرے محترم بھائیو، اگر یہ میں بات کہاں کہ نبی پاک علیہ السلام دی سیرت دا دوسرا نام دعا ہے، قرآن پاک دا دوسرا نام بھی دعا ہے۔ دیکھو قرآن پاک کی ابتدا جڑی سورت تو ہوئی ہے، سورت الفاتحہ دے جڑے متعدد نام نے انہاں دے وچوں ایک نام سورت الفاتحہ دا دعا بھی ہے۔ قرآن سارے دا سارا دعا، اسلام بھی دعا۔ میرے محترم بھائیو، نبی پاک علیہ السلام دی زندگی دا ہر لمحہ دعا دے نال مزین ہے۔
हुण वेखो सारे महीनियां चो भला अफजल महीना केड़ा है? क्यों भाई? रमजानुल मुबारक दा। ते सारियां रातां चो अफजल रात केड़ी है? लैलतुल कदर। ते इस रात दी इबादत दा सवाब लैन वास्ते 1000 महीने दी जड़ी इबादत दा सवाब मिलता है, वो हासिल करने वास्ते करना की है भला? दुआ। नबी पाक, नबी रहमत, रहमते दो आलम पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कुल मां जी आयशा सिद्दीका रजी अल्लाह ताला अन्हा ने सवाल किया, महबूब अगर मैं इस रात नूं पा लवां ते की करां? फरमाया आयशा दुआ करनी, अल्लाहुम्मा इन्नका अफ़्वुन तुहिब्बुल अफ़्व फ़अफ़ु अन्नी। ऐ अल्लाह तू मेरे गुनाह माफ कर। तो मेरे मोहतरम भाइयों, जिथे इंसान की ताकत कुव्वत खत्म हो जाती है, अगर इंसान दे कम कोई आने वाली चीज है तो उनका नाम दुआ है। ये तो अलग बात है, असी इन्हां चीज़ों ते गौर करना छड़ दिता है। सानू होर चीज़ों ते बड़ा यकीन है, बहुत यकीन है, लेकिन असी दुआ कदी नहीं की थी। तो मेरे मोहतरम भाइयों, आइए जरा अल्लाह दे कुरान ते गौर फरमाना। मैं चंद बातें इंशाअल्लाह बड़े इख्तिसार नाल मुख्तसर जिहा इंशाअल्लाह बयान करांगा, ताकि मैनू और तुहानू समझ आ सके। ते अल्लाह मैं जो कुछ बयान करा, अल्लाह मेरे समेत तुहानू सारियां नू सुन सुना के उहदे ते अमल करन दी तौफीक अता फरमाए। ते साथी थोड़ा जा करीब आ जाओ, जरा जिहड़े पिछे बैठे ने माशाअल्लाह, हाफिज इब्तिसाम साहब अगे आ जाओ जरा, अल्लाह तुहानू जज़ाए खैर। सारी साथी आ जाओ, थोड़ा थोड़ा करीब आ जाओ ना माशाअल्लाह। ते दो चीज़ां तुसी याद रखनियां ने, जदों आका दा नाम आवे उदों भला की पढ़ना है? गज के पढ़ो सल्लल्लाहु अलैहि वसल्लम। ते जदों मैं कुरान पढ़ना उदों भला की पढ़ना है? सुभान अल्लाह। मैं दुआ करना, अल्लाह जितने तुसी याद करके बैठे हो, अल्लाह तुहाडे सारियां दियां परेशानियां दुख मुसीबतां अल्लाह दूर फरमाए। मेरे और तुसां दे पीर मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका दा नाम आवे, दरूद नू प्यार नाल मोहब्बत नाल पढ़ लो। जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह अल्लाह के काबे नु आन सजाया, मेरे मोहम्मद ने सल्लल्लाहु अलैहि। काबे नु आन सजाया, मेरे मोहम्मद ने दुखियां नु गल नाल लाया, मेरे मोहम्मद ने सल्लल्लाहु अलैहि वसल्लम के शजरावी आपनु सलाम कीते ने, जानवरा चल के कलाम कीते ने। उची आको सुभान अल्लाह। अल्लाह अल्लाह शजरावी आपनु सलाम कीते ने, जानवरा चल के कलाम कीते ने। रोड़ानु कलमा पढ़ाया, मेरे मोहम्मद ने।
میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ اللہ فرما دینے کائنات دے لوگو تو ہاڈا رب کہہ رہے ہیں وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي تو ہاڈا رب کہہ رہے ہیں اللہ اللہ انج کہہ لو اللہ دا پیغام مخلوق دے نام کہو سبحان اللہ دا پیغام بندیاں دے نام اللہ فرماتے نے وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي اسْتَجِبْ لَكُمْ فرمایا ادعونی مینوں پکاریا کرو ادعونی مشکل آ جاوے تے مینوں پکاریا کرو ادعونی کاروبار نہ چلے تے میتھو دعا کریا کرو ادعونی اگر کوئی پریشانی آ جائے تے میرے کل آیا کرو میرے کل دعا کریا کرو اگر کوئی بھی مصیبت آ جائے کردہ چڑھ جاوے تے پھر بھی رب دے سامنے آ جانے اللہ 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 میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان الدعاء ينفع بما نزل بڑی پیاری حدیث ذرا توجہ کرنا ان الدعاء ينفع بما نزل ومما لم ينزل فرمایا کائنات دے لوگو جدو کوئی بندہ دعا کر دے اللہ دے سامنے رون دے ہاتھ چک کے دعا کرن لگ جان دے اللہ نو ایڈا پیارا لگ دے اللہ فرما دینے جدو کوئی بندہ دعا کر دے اللہ نے جو کچھ انہوں مال دیتا ہے اللہ ان دے وچ بھی برکت پا چھڑ دے جدو بندہ دعا کر دائیں جو کچھ اللہ نے عطا کرنا ہوں دے اللہ ان دے وچ بھی برکت پا چھڑ دائے سبحان اللہ اللہ نے جو کچھ دے دیتا ہے ان دے وچ بھی برکت پہ جان دیئے تے جو کچھ اللہ نے عطا کرنا ہے اللہ ان دے وچ بھی برکت پا چھڑ دے کاندے نال دعا کرنال کس چیز نال دعا منگن نال اللہ دے سامنے رون نال اللہ دے سامنے التجا کرنال اللہ جو کچھ دیندہ ہے ان دے وچ بھی برکت پا دیندہ ہے تے جو کچھ عطا کرنا ہے اللہ ان دے وچ بھی برکت پا دیں دے اللہ اکبر ایک اور حدیث سننا ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے بندو عبادت نو لازم پکڑ لو دعا نو لازم پکڑ لو اللہ دے سامنے رون نو لازم پکڑ لو بگڑے کم سور جاندے نے دعا نال اولاداں لب جاندیاں نے دعا نال بیٹے لب جاندے نے دعا نال بیٹیاں لب جاندیاں نے دعا نال مشکلہ حل ہو جاندیاں نے دعا نال جتے کوئی کم نہ آوے اتے دعا کم آ جاندیے جتے کوئی کم نہ آوے اتے میرا مال کم آ جاندے ہر بگڑیا کم سور جاندے کیندے نال دعا نال تے بگڑے کم بناؤن والا کونے
اللہ اللہ اکبر اللہ محبت نال کہہ دیا کہ بگڑے سارے کام بناوندا اللہ اے مارے آندھی گل بناوندا اللہ اے اچھی آکو سبحان اللہ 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 بگڑے سارے کام بناوندا ماشاءاللہ شاعر اسلام عبدالعظیم ربانی صاحب آگئے انشاءاللہ تو انو درس تو بعد انشاءاللہ ناتا سنان گے سنو گے نا انشاءاللہ اللہ بڑا سفر کر کے آئے نے اللہ انہ دانا قبول فرمائے اللہ اللہ میں بڑی اختصار رہا انشاءاللہ تو انو کچھ چیزاں دسنا چاہنا اللہ اللہ بگڑے سارے کام بناوندا اللہ اے سارے آندھی گل بناوندا اللہ اے اللہ اللہ مینو یاد تو کر میں تینو یاد کرا مینو یاد تو کر میں تینو یاد کرا وچ قرآن دے خود فرماؤندا اللہ اے سارے آندھی گل بناؤندا اللہ اے اللہ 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 میرے پیغمبر دے سینے تے نازل ہون والا قرآن فرمایا وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین ایک اور حدیث بڑی پیاری نبی پاک دی میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرما دینے ان ربکم حی کریم ان ربکم حی کریم فرمایا کائنات دے لوگو تو ہاڈا رب بڑا عظمت والا ہے تو ہاڈا رب بڑی شان والا ہے یستحی تو ہاڈے رب نو شرم آ جاندی ہے تو ہاڈے رب نو شرم آ جاندیاں نے اے دنیا دے لوگو رب نو شرم آ جاندیاں نے نبی پاک فرماندے نے جدو کوئی بندہ ہاتھ چوک کے رب دے سامنے دعا کر دے اللہ دے سامنے رو لگ پیندے آنسو بہاں لگ پیندے تے کائنات دے رب نو شرم آ جاندیے میں اپنے بندے نو موڑا تے کیویں موڑا خالی موڑ دیاں تے کیویں موڑ دیاں ایک سوریا کدی غور کیتائی اللہ دی ذات تے اللہ دیاں نعمتاں تے اللہ نے ہاتھ دیتے بغیر مگن تو زبان دیتی بغیر مگن تو داند دیتے بغیر مگن تو پیر دیتے بغیر مگن تو اولاد دیتی دن چڑھا چھڑیا بغیر مگن تو راتاں پا دیتیاں بغیر مگن تو پانی دے چھڑیا بغیر مگن تو او یارو کدی غور کریا جے جیڑا رب بغیر مگن تو اینا کچھ دیتی جاندا ہے او جدو تو مانگ لے گا تے میرا رب کی دے چھڑے گا کدی غور کیتا ہے اللہ نے اینا کچھ دے دیتا بغیر مگن تو اللہ جی کی دیتا فرمایا میرے بندے جدو مانگ لیں گا 70 سال دے گناہ کر کیا میرے دروازے تے کنڈی کھڑکائے گا دعا کرے گا آنسو تیرا بعد وچ ڈگے گا میرے بندے میں تیرے کلے گناہ معاف ہی نہیں کران گا بلکہ 70 سال دے گناہ والوں نیکیاں میں تبدیل کر چھڑا گا سبحان اللہ سبحان کڈی وڈی گل ہے کڈی عظمت والی گل ہے دعا کرو اللہ سانو رب کولو منگن دی توفیق عطا فرمائے اللہ اکبر توجہ کرنا ذرا
فرمایا انَّالَّذِينَ وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ إِنَّ الَّذِينَ يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي سَيَدْخُلُونَ جَهَنَّمَ دَاخِرِينَ۔ فرمایا کائنات دے لوگو اللہ آوازاں دے رہے ہیں میتھوں مانگ لو۔ اللہ اللہ ایک اور بات یاد رکھنا، دعا کرنی بھی چاہیے تے دعا لینی بھی چاہیے۔ کیوں بھائی؟ دعا کرنی بھی چاہیے تے دعا کروانی بھی چاہیے، دعا لینی بھی چاہیے۔ اللہ اکبر، توجہ کرنا میرے محترم بھائیو، سب تو پہلا اپنے بڑھے ماں باپ دی دعا لیا کرو، اپنی بڑھی ماں دی دعا لیا کرو۔ اللہ دی قسم ہے، میں تواڈے سامنے قرآن پہ ہے میرے سامنے، اللہ نے اینی پاور اینی طاقت کسے چیز وچ نہیں رکھی جنی طاقت اللہ نے ماں دی دعا وچ رکھ چھڑی ہے۔ اللہ اکبر۔ حضرت بقی بن مخلد رحمت اللہ علیہ اللہ دے ولی گزرے نے، انہاں دے کول ایک عورت آئی ہے، آکھیاں دی اللہ دیا ولیہ میں آج ایک دکھ لے کے آئیاں تیرے کول، میں ایک فریاد لے کے آئیاں۔ جی بی بی دسنا۔ عورت رون لگ پئی، آندھی اللہ دیا ولیہ میرا ایک کوئی بیٹا ہے، غیر مسلمہ دی جیل دے اندر انہاں پکڑ لیا ہے تے میں دن بھی رونیاں رات بھی رونیاں، دعا کرنا اللہ میرے بیٹے نو رہا کروا چھڑے۔ حضرت بقی بن مخلد فرماندے نے بی بی بیٹا تیرا ہے؟ ہاں جی بیٹا میرا ہے۔ ماں تو ہے؟ ماں میں ماں۔ فرمایا بی بی ماں تو ہے دعا میں کرا، ماں تو ہے دعا میں کرا۔ بی بی آندھی اللہ دیا ولیہ مینوں گل سمجھ نہیں آئی، کی کہنا چاہندے ہو؟ فرمایا بی بی اینی پہنچ میری دعا دی نہیں جنی تیری ماں دی پہنچ ہے، جنی تیری دعا وچ برکت ہے میں ولی دی دعا وچ بھی برکت نہیں۔ اللہ دے ولیہ فرماندے نے بی بی جانا اپنے بیٹے واسطے دعا کر۔ عورت چلی گئی، دعا کر دی رہی۔ تھوڑے دنوں تو بعد اوہی عورت آئی ہے، نال اپنے نوجوان بیٹے نو لے آئے تے آ گئی اللہ دے ولی دے سامنے، حضرت بقی بن مخلد دے سامنے رحمت اللہ علیہ۔ جدوں نہ دے کول آئی نا تے فرمان لگے بی بی اے ہوئی نوجوان سی؟ فرمایا ہاں ذرا گل سناؤ نا۔ نوجوان کہندا اللہ دیا پیاریا جدو تسی میری ماں نو دعا واسطے آکھیا تے میری ماں دعا کر دی رہی تے میں جدو واپس آیا تے پوچھیا کس وقت تے دعا کر دی رہی ہے تے مینوں جدو میری ماں نے وقت دسیا، اللہ دے ولیہ جے سچی گل پوچھے جس وقت تے میری ماں نے دعا کیتی سی اسے وقت ہی اللہ نے میریاں بیڑیاں آپ ہی توڑ چھڑیاں سن۔ او کم ہو جاندہ ہے جیڑا بندہ نہیں کر سکدا، قوت ختم ہو جاندی ہے، او کم ہو جاندہ ہے ماں باپ دی دعا نال۔ دعا کرو اللہ سانو ماں باپ دی بھی دعا لین دی توفیق عطا فرمائے۔ اللہ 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 ایویں تے کسے نہیں آکھیا ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے۔ اللہ اللہ ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے۔ خدمت کیتی جنہ جنتاں پا گئے، ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے۔ اللہ اللہ سب تو پہلا اپنے بڑھے ماں باپ کو دعا لیا کرو، اور دوسرے نمبر تے ویر جی
بڑھیاں بزرگاں کولو دعاواں لیا کرو کمزور بندیاں کولو دعاواں لیا کرو جنہاں نو کوئی نہ پوچھے انہاں کولو دعاواں لیا کرو جنہاں نو صوفی تے درویشاں دیو انہاں بندیاں کولو دعاواں لیا کرو میرے نبی نے فرمایا نبی پاک فرماندے نے بعد اوقات انج ہوندا ہے ایک بندہ تسی اونوں کچھ نہیں سمجھدے بالکل جناب درویش تے صوفی بندہ سمجھدے ہو یار انہوں کوئی گل دا پتہ نہیں اپنی میٹنگاں وچ نہیں بلاندے اپنی دعوت تے نہیں بلاندے اپنی شادیاں تے نہیں بلاندے پر میرے نبی نے فرمایا او ہوئی بندہ دعا کرے اللہ نو قسم پا دے وے تے اللہ اس بندے دیاں قسماں بھی پوریاں کر چھڑ دے بے بس بندہ کمزور بندہ جنہوں کچھ بھی نہیں سمجھ دیو تسی فرمایا اگر او ہوئی بندہ دعا کرے اللہ نو قسم پا دے اللہ قسم تینوں تیری ذات دی کام ہونا چاہیے اللہ فرما دے نے بندے جی میں تو کہہ دیتا میں اوویں ہی کر چھڑاں گا اللہ اللہ کمزور بندیاں کنوں دعاواں لیا ایک نام علماء کرام عالم دین نے کسی عالم دین نو گل سنائی انہوں نے اگے گل بیان کی تھی فرماندے نے میں گیا حج تے گیا تے جناب بیت اللہ دی اندر کھڑا سا جدوں میں باہر نکلیا تے ایک بڑھی جی اماں کمزور جی اماں انہوں بڑی پیاس لگی ہوئی ہے تے جناب انہوں اپنا گھر مکان نہیں لبدا پیا تے میں اندے کول چلا گیا تے میں کیا ماں جی کیوں پریشان ہوندیاں پیاں جے تے ماں دیے بیٹا میں پریشان ہاں مینوں اپنا مکان نہیں لبدا پیا پیاس بھی اس ماں نوں بڑی لگی تے فرماندے نے میں انہوں پانی پلایا کھانا کھلایا تے جڑا اکڑا بنیا ہوندا ہے ہوندا ڈریس پڑیا اس ہوٹل دا فرماندے نے میں اپنی گاڑی وچ بٹھا لیا تے میں لے کے چلا گیا ہوندے مکان تے ہوندے ہوٹل تے جدوں میں گاڑی چو اتاریا میں آکھیا ماں جی آئی تواڈا مکان ہے آندی ہے جی جی بیٹا اے ہے میرا مکان ہے تے جدوں جان لگی نا تے میں آکھیا ماں جی ہن جاندی پئیے جاندی دعا تے دتی جا ماں جی دعا تے دتی جا فرماندے نے او ماں دیے بیٹا میں تینوں دعا کی دینی ہے پر میں دعا کرنی ہاں اللہ تینوں بار بار تھے بلائی رکھے فرماندے نے میں جاندا نہیں کونا بڈھی تے کمزور اماں انہاں کہہ کے ٹر گئی اس دن تو لے کے اللہ ہر سال ہی مینوں بلائی جا رہے ہیں ہر سال ہی میں جا رہا بیت اللہ دے اندر ویر جی کمزور بندیاں دیاں دعاواں لیا کرو جنہ بزرگاں نو تسی کچھ نہیں سمجھ دے انہاں دیاں دعاواں لیا کرو اللہ اللہ اور نمبر 3 مدرسے دے طالب علماں کولو دعاواں لیا کرو علماء کرام کولو دعاواں لیا کرو انہاں بچیاں کولو دعاواں لیا کرو جڑے بچے اپنا گھر چھڑ کے تے نبی پاک دیاں حدیثاں پڑھ دینے حدیثاں پڑھ کے تواڈے تک پہنچا دینے انہاں بچیاں معصوم بچیاں دیاں دعاواں لیا کرو اللہ اکبر توجہ کرنا میرے نبی دے صحابہ اللہ دے محبوب پیغمبر کولو دعاواں لین واسطے بڑے بڑے کام کر دے اللہ اکبر اے ویکھنا ذرا حضرت ابن عباس سب کہو رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں اپنی خالہ دے گھر دے اندر گیا تے مینوں رات پہ گئی آپ دی خالہ دا نام ہے حضرت میمونہ رضی اللہ تعالی عنہا اس رشتے دے نال حضرت ابن عباس تے نبی پاک خالو لگ دینے فرما دینے میں اپنی خالہ دے گھر دے اندر لیٹیا سا رات پہ گئی ہے تے میں رات رہن دا بھی پروگرام بنا لیا فرما دینے جدو راتاں پئیاں تے نبی پاک
پاک علیہ السلام دے گھر دے اندر ہی کوئی گدا ہے، بڑا لمبا چوڑا گدا ہے، تے فرماندے نے حضرت میمونہ میری خالہ تے نبی پاک اوپر لیٹ گئے تے میں نبی پاک دے قدمہ دے اندر لیٹ گیا۔ سبحان اللہ، واہ صحابہ دے ایمان تو قربان جاواں۔ تے فرماندے نے جدو رات پئی تے نبی پاک اٹھے نے تے نبی پاک نے اٹھ کے اس مشک دے اندروں پانی نکالے تے نبی پاک نے وضو کیتا ہے، وضو کر کے اللہ دے محبوب اللہ دے سامنے رون لگ پے، دعاواں کرن لگ پے، اللہ دے سامنے التجاواں کرن لگ پے تے نبی پاک دوبارہ پھر لیٹ گئے تے میں ویکھیا جس مشک دی وچوں اللہ دے محبوب نے پانی نکالیا سی نا، او مشک دے وچ پانی تے موجود ہی کوئی نہیں سی رہ گیا، کوئی سارا خالی ہو گیا سی، پانی کوئی نہیں سی بچیا۔ فرماندے نے میں سوچیا ہو سکدا ہے اللہ دے محبوب دوبارہ اٹھن گے وضو کرن واسطے تے پانی نہیں لبے گا، میں مشک پکڑ لئی، بڑے دور دراز تو پانی لے کے آیا تے لے آ کے اللہ دے محبوب دے سامنے اوتے جتے مشک پہلے ٹنگی سی یا لٹکی سی اوتے رکھ دیتی۔ اللہ دے محبوب دوبارہ جدو اٹھے نا ویکھیا اس مشک دے اندر صاف پاک پانی پھر دوبارہ پیا ہے تے اللہ دے محبوب فرماتے نے میمونہ پانی تے ہے کوئی نہیں سی، پانی تے مک چکیا سی، مشک تے خالی ہو گئی سی، پانی کتھوں آ گیا ہے؟ حضرت میمونہ فرما دیا نے محبوب ابن عباس نے دوبارہ صاف پانی لے کے آیا ہے تے نبی پاک نے نالے وضو کیتا تے نالے نبی پاک نے ہاتھ چک کے دعا کر دیتی، اللہ ابن عباس نو عالم بنا دے، اللہ دین دا علم دے دے، اللہ دین دا فقیہ بنا دے۔ نبی پاک دی دعا لگ گئی، نبی پاک نے دعا کیتی، اللہ نے 12 سال دی عمر اندر ابن عباس نو مفسر قرآن بنا چھڑے آئے۔ 12 سال دی عمر دی اندر حضرت عمر فاروق سب کہو رضی اللہ تعالیٰ انہاں دے دور دے اندر جڑے قریبی مشیر ٹھہرے حضرت ابن عمر تے حضرت ابن عباس سن، لوگ آکھیا تے بچے نے انہاں نو کس گل دا پتہ مشیر وزیر بنا لیا جے؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ سارے صحابہ نو کٹھیاں کیتا، منبر لگا رہا، فرمایا تسی یہ گل کیتی ہے، فرمایا کوئی بندہ اٹھے، کوئی صحابی اٹھے اس آیت دا شان نزول دسے اذا جاء نصر اللہ والفتح، کوئی صحابی نے کوئی دسیا، کسی نے کچھ دسیا، فرمایا اٹھ نوجوان ابن عباس اس سورت دی تفسیر کر، اس سورت دا شان نزول دس۔ اٹھ پہ کھڑے ہو گئے، فرماندے نے عمر جی اس سورت اللہ دے محبوب دی وفات دی خبر بن کے آئی ہے۔ صحابہ رو پہ اکھاں چوا سوا گئے تے نالے آندے نے مان گیا نبی پاک دی دعا قبول ہو گئی ہے، مان گیا اللہ نے ابن عباس نو مفسر قرآن بنا دیتا ہے۔ اللہ اللہ اے ویکھنا ذرا نبی پاک صحابہ کیویں دعاواں لیندے سن نبی پاک دیاں۔ نبی پاک جدوں مکیوں مدینے آئے نا تے لوگاں نے بڑا شاندار استقبال کیتا، اللہ بچیاں نے ترانے پڑے، اللہ تے لوگ تحفے لے کے آ رہے نے، کوئی جناب کوئی تحفہ لے کے آ رہے اللہ دے محبوب کول، تے ایک عورت آئیے چھوٹا جیا بچہ چکے ہے تے اللہ دے محبوب دے قدمہ وچ بیٹھ گئی ہے۔ سونیا گھر وچ کچھ نہیں لبیا تحفہ دین واسطے، میں صحابہ تے صحابیات دے ایمان تو قربان جاواں، آندیے سونیا غریب بڑیاں کچھ نہیں لبیا، اے چھوٹا جیا بچہ ہے تے تہاڈی خدمت وچ لے کے حاضر ہو گئیاں۔ تے نبی پاک فرماندے نے بی بی اس بچے دا میں کی کرنا ہے؟ آندیے سونیا رکھ لو تہاڈیاں جُتیاں صاف کرے گا، محبوبہ رکھ لو تانوں پانی پلایا کرے گا، سونیا رکھ لے تانوں کھانا کھلایا کرے گا۔
नबी पाक ने रख लिया। इन्हां दा नाम किड़ा प्यारा है, हजरत अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला अन्हु। कायनात दे लोगो 10 साल नबी पाक दियां खिदमतां कीतियां अनस ने। 10 सालां तो बाद मां उम्मे सुलैम आई है, आके आंदी है महबूबा एक बच्चा तुहानू दिता सी खिदमत वास्ते, कैसियां खिदमतां कर रहे है? हाँ हाँ बीबी बड़ियां चंगियां खिदमतां कर रहे हैं, की चाहिए? महबूबा दुआ चाहिए, महबूबा दुआ कर दियो। ते मेरे नबी ने हाथ चुक ले, फरमाया अल्लाह अनस से माल विच बरकत पा दे, अल्लाह अनस दी औलाद विच बरकत पा दे। ते नबी पाक दी दुआ कैसी लगी है? हजरत अनस फरमांदे ने नबी पाक दी दुआ तो बाद मदीने दे अंदर लोगां दे खजूरां दे बाग ने, लोग भी पानी लगांदे ने, मैं भी पानी लगाना वा, लोग भी मेहनत करदे ने, मैं भी मेहनत करना वा। फरमांदे ने पर नबी पाक दी दुआ दी इतनी बरकत है, लोगां दे बाग साल विच एक बारी फल देंदे ने, मैं अनस दा बाग साल विच 2 बारी फल दे रहा है। हे नबी पाक दिया दुआ वाले सहाबा तड़पते सन दुआवां लैण वास्ते। महबूब दा कोई काम करिए तो महबूब दुआ कर दे। अज असी भी दुआवां लै सकने आ नबी पाक दियां, अज असी भी दुआवां लै सकने आ। किवें लै सकने आ? नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा बंदा मेरियां हदीसां सुनदा है फिर सुन के अगे बयान करदा है, अल्लाह उस बंदे दा चेहरा तरो ताज़ा रखे। ये किंदी दुआ है? ये नबी पाक दी दुआ है। दुआ करो अल्लाह सानू नबी पाक दिया भी दुआवां लैण दी तौफीक अता फरमाए। अल्लाह अल्लाह नबी पाक फरमांदे ने जेड़ा बंदा असर दी नमाज तो पहला 4 रकतां पढ़ लैंदा है, किनियां भला? 4। ये तो उदों ही है जदों नमाज पढ़ांगे इंशाअल्लाह। दुआ करो अल्लाह सानू नमाजी भी बनाए। अल्लाह अल्लाह जेड़ा बंदा 4 रकतां पढ़ लैंदा है, नबी पाक फरमांदे ने अल्लाह मैं नबी दुआ करना अल्लाह ओंदे ते रहमतां नाज़िल फरमा दे। ये नबी पाक दियां दुआवां ने। अल्लाह अल्लाह अगली दुआ नबी पाक दी, नबी पाक फरमांदे ने अल्लाह जेड़ा बंदा सुबह दे वक्त मेरे ते 10 मरतबा दरूद पढ़दा है, रात नू दरूद पढ़दा है, मैं नबी दुआ करना वा अल्लाह उस बंदे ते भी अपनियां रहमतां नाज़िल फरमा दे। अल्लाहु अकबर। दुआवां लिया करो नबी पाक दियां। अल्लाह दा कुरान है, फरमाया वकाला रब्बुकुम उदऊनी अस्तजिब लकुम इन्नल्लज़ीना यस्तकबिरूना अन इबादती। फरमाया कायनात दे लोगो मैनू पुकारिया करो, मैं कलियां दुआवां सुनागा नहीं बल्कि अस्तजिब लकुम तुहाडे जवाब भी देंगा। सुभान अल्लाह। मेरे बंदे तू रोएगा मैं तेरे आंसू साफ करांगा, मेरे बंदे तू रोएगा मैं तेनू चुप करवावांगा, मेरे बंदे तू मुश्किलां लेके आएगा मैं मुश्किलां हल कर छड़ांगा। सुभान अल्लाह। अगे की फरमाया इन्नल्लज़ीना यस्तकबिरूना अन इबादती। जेड़े बंदे अल्लाह दी इबादत दे अंदर तकब्बर करते ने, बंदे तुसी सारे समझदार बैठे हो, पहले अल्लाह ने दुआ दा जिक्र कीता है फिर इबादत दा जिक्र कीता है। फरमाया जेड़ा बंदा इबादत दे अंदर तकब्बर करदा है इंजी समझ लो, जेड़ा बंदा दुआ नहीं करदा समझो इबादत ही नहीं करदा। जेड़ा बंदा दुआ विच इबादत विच तकब्बर करदा है इंज समझ लो दुआ विच भी तकब्बर करदा है। मुखलस हो के दुआ मंगया करो, रब को डर के दुआ मंगया करो। ऐ देखो ना
जिन्ने नबी आए ने अल्लाह दे कोलों डायरेक्ट मंगदे रहे ने, अल्लाह कोलों मुखलस हो के मंगदे रहे ने। अल्लाह दे पैगंबर ने जनाब इब्राहीम ने हाथ चुके ने ते की आंदे ने अल्लाह कोलों डायरेक्ट मंगदे पे ने। फरमाया रब्बी हबली मिनस सालिहीन, अल्लाह तू मैनू नेक बेटा अता कर दे। हजरत मूसा पैगंबर ने डायरेक्ट मंगया, फरमाया रब्बी इन्नी लिमा अनज़लता इलैया मिन खैरिन फकीर। हजरत यूसुफ पैगंबर ने डायरेक्ट मंगया, रब्बी कद आतैतनी मिनल मुल्की व अल्लमतनी मिन तावीलिल अहादीस। अल्लाह दे पैगंबर ज़करिया ने मंगया तो डायरेक्ट मंगया, फरमाया रब्बी हबली मिन लदुनका ज़ुर्रियतन तय्यिबा। कायनात दे लोगो ए ते ओ नबी ने जिन्ना उत्ते खलो के जमीन ते मंगया। आओ मैं तुहानू इंज दा नबी वखावा जिहड़ा है भी पानी दे अंदर है भी मछली दे पेट दे अंदर, रात दा अंधेरा है पर रब कोलों डायरेक्ट मांग रहा है ते मुखलस हो के मांग रहा है। अल्लाह दे पैगंबर यूनुस ने मछली दा पेट रात दा अंधेरा पानी दिया तैवां दा अंधेरा ते की आंदे ने ला इलाहा इल्ला अंता सुबहानका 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 इन्नी कुल्तु मिनज़ ज़ालिमीन। हजरत यूनुस पैगंबर डायरेक्ट मांग रहा है, ए ते नबी पानी वाला है, आओ मैं तुहानू एक नबी गार वाला वखा दिया। सुबहान अल्लाह, गार वाला नबी भी डायरेक्ट मांग रहा है। अल्लाह दे पैगंबर ते सैयदना सिद्दीक जदों गए ना हिजरत करके गार दे अंदर, जदों गार दे अंदर डेरे ला ले ते हजरत सिद्दीक ने वेखिया काफरां ने पीछा कर लिया ते डर गए। फरमाते ने महबूबा वेखो ना हुण ते काफरां दे कदम भी नजर आन लग पए ने। ते नबी पाक ने एक जुमला बोलिया है, फरमाया सिद्दीक जिथे दो बंदे होवन तीसरा उन्हां दा रब होवे ते तेरा की ख्याल है, कदी डुब सकदे ने ओ बंदे। अल्लाह दा कुरान की कह रहा है, फरमाया सानिया स्नैनी इद हुमा फिल गारी इद यकूलु लिसाहिबिही ला तहज़न इन्नल्लाह माअना। फरमाया सिद्दीक डरना नहीं दा, सिद्दीक गम नहीं करना, साडा रब साडे नाल है। और वीरो मैं तुहानू पूछना चाहना, सवाल करना चाहना, पाली वाला मंगे डायरेक्ट मंगे, औलाद वाला भी मंगे डायरेक्ट मंगे, गार वाला भी मंगे डायरेक्ट मंगे। मैं तुहानू पूछना चाहना, सारे नबियां दी डायरेक्ट सुनदा है, फिर तेरी डायरेक्ट क्यों नहीं सुनदा? सारे नबियां दी डायरेक्ट सुन रहा है। अल्लाह फरमाते ने नाहनु अकरबु इलैहि मिन हब्लिल वरीद, मैं बंदे दी शार अग तो भी नसीक हाँ। मैनू पुकारे ते सही, मेरे को सवाल ते करे। मेरे मुहतरम भाइयों, असी ओनू छड़ के होरां कोलों मंगी फिरने आ। और बड़े अफसोस की बात है जदों कोई बंदे पढ़े लिखे स्कूल दे भी साढ़े तो ज्यादा पढ़े, जदों जाके उन्हां दे गिट्टे चुमदे ने, उन्हां दियां बावां चुमदे ने, उन्हां दे हाथ चुमदे ने, उन्हां नूं शर्म तक नहीं आती। असी अपने मालक दा दर छड्डी फिरने आ। ओए छड्डो सारियां गल्लां, अल्लाह ने इंसान बनाया है। फरमाया वाला कद करमना बनी आदम, मैं आदम दे बेटे नूं शान दित्ती है, आदम दे बेटे नूं वकार दिता है, आदम दे बेटे नूं अजमत दित्ती है। मेरी शान ये है, मैं आदम दा बेटा हाँ, मैं किसे दे सामने झुका ते क्यों झुका, किसे दे सामने सजदा करा ते क्यों करा। अल्लाह ने मैनू ताकत दित्ती है, इंसान बनाया है, मैं किसे दे गिट्टे चुम्मा ते क्यों चुम्मा। एक गर्दन कट सकती है पर किसी गैर दे सामने नहीं झुक सकती। जदों पुकारना है, किनू पुकारना है? अल्लाह नू पुकारना है। बिगड़े काम कौन सवारदा है? अल्लाह। औलादा कौन देंदा है? अल्लाह। रिज़्क कौन देंदा है?
اللہ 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 او ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں مانگنا ہے؟ اچھی آگو سبحان اللہ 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 او ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کولوں کیوں مانگنا ہے؟ اے ہو اللہ دے قرآن سمجھایا تو غیرہ کولوں کیوں مانگنا ہے؟ بڑا پیارا جملہ اللہ اللہ او جیویں بندیا تیرا سارے ایک ہے ایویں رب رحمان دا در ایک ہے، ایویں رب رحمان دا در ایک ہے۔ تیرے سر نو بھی اس نے بنایا، تیرے سر نو بھی اس نے بنایا تو غیرہ کولوں کیوں مانگنا ہے؟ اے ہو اللہ دے قرآن سمجھایا تو غیرہ کولوں کیوں مانگنا ہے؟ میرے پیغمبر دے سینے تے نازل ہون والا قرآن فرمایا وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ إِنَّ الَّذِينَ يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي سَيَدْخُلُونَ جَهَنَّمَ دَاخِرِينَ۔ فرمایا مینوں پکارو میں تواڈے سوالاں دے جواب بھی دیاں گا، تواڈیاں مشکلاں بھی حل کر دیاں گا۔ میرے محترم بھائیو جتے کوئی طاقت کم نہیں آندی، بندے دی قوت جواب دے جاندی ہے، اوتھے اگر کم آندی ہے تے بندے دی دعا کم آندی ہے۔ اللہ کی دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ مینوں اور تہانوں عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میں باقی دا ٹائم شار اسلام ماشاءاللہ اینا سفر کر کے آئے نے تے تانوں نعتاں سنان گے، سنو گے نا انشاءاللہ؟ چلو بھائی۔ کائنات دے رنگ برنگ کھانے، کائنات دے رنگ برنگ کھانے، سونے دی جوں دی روٹی تو میں وار دیواں۔ کائنات دے رنگ برنگ کھانے، سونے دی جوں دی روٹی تو میں وار دیواں۔ وس لگے تے فلک دا چن لا کے، وس لگے تے فلک دا چن لا کے، سونے آقا دی پیشانی تو میں وار دیواں۔ آسا ملے جے موسیٰ کلیم والا، آسا ملے جے موسیٰ کلیم والا، سونے دی ہاتھ دی سوٹی تو میں وار دیواں۔ مینوں بادشاہی دے تاج لبل، سونے آقا دے قدماں تو میں وار دیواں۔ پھر میں کیوں نہ اپنے محبوب دی نعت پیش کردا جاواں، بڑی محبت دے نال، پیار دے نال، ذوق دے نال، شوق دے نال، ادب دے نال سماعت فرماندے جانا۔ آمینہ دا لال ہے، آمینہ دا لال ہے، او صاحب با کمال ہے۔ آمینہ دا لال ہے، او صاحب با کمال ہے، سارے رسولاں چوں رسول بے مثال ہے۔ آمینہ دلال ہے، آمینہ دلال ہے، آمینہ دلال ہے۔ جدوں بی بی آمنہ دے ویڑے چن چڑھیا، جدوں بی بی آمنہ دے ویڑے چن چڑھیا، حوراں وی درود تے سلام آکے پڑھیا، حوراں وی درود تے سلام آکے پڑھیا۔ ہاشمی گھرانے وچ، ہاشمی گھرانے وچ آیا نو نہالے، ہاشمی گھرانے وچ آیا نو نہالے، سارے رسولاں چوں رسول بے مثال
مثال ہے آمینہ دلال ہے آمینہ دلال ہے آمینہ دلال ہے او صاحب با کمال ہے سارے رسول چو رسول بے مثال ہے آمینہ دلال ہے اور زلفاں واللیل دیا زلفاں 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 واللیل دیا مکھرا نورانی ہے زلفاں واللیل دیا مکھرا نورانی ہے نازنین بہترین سونا بھی لسانی ہے اللہ اللہ وکھرا اللہ اللہ وکھرا حضور دا جمال اللہ اللہ وکھرا حضور دا جمال سارے رسولاں چو رسول بے مثال ہے آمینہ دلال ہے آمینہ دلال ہے اور قصور دے رہن والیاں کتابوں سنت دیا پروانیاں دیوانیاں جیدے سینے دے اندر آقا دا پیارے سرکار دی محبت بڑا قیمتی جملہ پیش کر رہے ہیں محبت نال سماعت فرمان دے جانا انبیاء تو شان بالا تار ہے جناب دا انبیاء تو شان بالا تار ہے جناب دا پھلاں وچوں سونا جیویں پھلے گلاب دا پھلاں وچوں سونا جیویں پھلے گلاب دا آقا نال ریس کرے ہاں آقا نال ریس کرے گندی کی مجالے آقا نال ریس کرے گندی کی مجالے سارے رسولاں چو رسول بے مثال ہے آمینہ دلال ہے آمینہ دلال ہے آمینہ دلال ہے وہ صاحب با کمال ہے سارے رسولاں چو رسول بے مثال ہے آمینہ دلال ہے اور دھرتی تے جی دے آیا آیا انقلاب دھرتی تے جی دے آیا آیا انقلاب کافر منافقت آ گیا زوال کافر منافقت آ گیا زوال محب رسول ویکھو محب رسول ویکھو حبشی بلال محب رسول ویکھو حبشی بلال سارے رسولاں چو رسول بے مثال ہے آمینہ دلال ہے آمینہ دلال ہے آمینہ دلال ہے وہ صاحب با کمال ہے آمینہ دلال ہے وہ صاحب با کمال ہے سارے رسولاں چو رسول بے مثال ہے آمینہ دلال ہے آمینہ دلال ہے آمینہ دلال ہے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اشف كل مريض اللهم اشف مرضنا ومرض المسلمين اے میرے مولا کریم جتنے بیمار ہیں اللہ تو سارے نو شفا عطا فرما اللہ تو رحیم ہے اللہ تو پوری کائنات دا بادشاہ ہے اللہ جتنے مسلمان ویر اتیا کر کے بیٹھے نے اللہ میری ماواں بہنا بزرگ نوجوان ہاتھ چک کے دعا کر دے پہنے اللہ ان سارے دیاں پریشانیاں دکھ مصیبتاں دور فرما
اللہ جڑے ساتھی وقت نکال دینے مالی جانی اللہ جو بھی تعاون کر دینے اللہ تیرے گھر دے نال اللہ تیرے دین دے نال اللہ انہاں سارے دی محنتاں قبول فرما اللہ تو رحیم ہے اللہ تو پوری کائنات دا بادشاہ ہے میرے مولا کریم اللہ جتنے مقروض نے اللہ سارے دے کردے دور فرما اللہ سانو 5 وقت دا سچا اور پکا نمازی بنا اللہ حسد دی لعنت کو محفوظ فرما اللہ غیبت دی لعنت کو محفوظ فرما اللہ شرک دی بو کو محفوظ فرما اے میرے مولا کریم اللہ جو کچھ سننے سنانے اللہ عمل کرن دی توفیق عطا فرما اللہ سانو ریاکاری کو محفوظ فرما اے میرے مولا کریم جنہ ماپیاں کو اولاد کوئی نہیں اللہ تو نیک نورینہ اولاد عطا فرما اللہ تو نیک بیٹے عطا فرما اللہ جڑے بیٹیاں دے منہ ترس گئے اللہ انہوں نیک بیٹیاں عطا فرما اللہ تو رحیم ہے اللہ تو کریم ہے اللہ تو پوری کائنات دا بادشاہ ہے اللہ کشمیر دے مسلمانہ دی مدد فرما اللہ کشمیر دے مسلمانہ تے رحم فرما اللہ تو رحیم ہے اللہ پوری کائنات دے اندر جتے جتے مسلمانہ تے ظلم ہو رہے ہیں اللہ تو انہاں دی غیبی مدد فرما اللہ تو انہاں تے رحم فرما اللہ تو رحیم ہے اللہ سی بڑے گناہگار بڑے خطاکار اللہ تو آپ ہی دھیان ہے جدو میرا بندہ میں تو مانگ دائے خالی مورا تے شرم آ جاندی ہے اللہ میرے نوجوان ویر اللہ بدرگ اللہ دور سفر کر کے آئے بیٹھے نے اللہ تیرے سامنے ہاتھ چک کے دعا کر دے پینے اللہ میری ماما بہنا دعا کر دیا پیاں نے اللہ سنو خالی نہ موڑی اللہ سڑے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ پریشانیاں دور فرما اللہ مشکل آسان فرما اے میرے مولا کریم ایتھے جننے آ کر کے بندے اللہ تیریاں بندیاں بیٹھیاں نے اللہ کسے بھی مشکل دے اندر اللہ کوئی بھی وجہ کوئی گھر دے معاملات اللہ کوئی کاروبار دے معاملات اللہ انہاں سارے دیاں پریشانیاں دکھ مصیبتاں دور فرما اللہ تیرے دین واسطے وقت نکال دینے اللہ تو انہاں تے رحمتاں نازل فرما اللہ تو رحیم ہے اللہ تو کریم ہے اللہ تو پوری کائنات دا بادشاہ ہے انہو علیم بذات الصدور میرے مال کا اللہ تو دلاں دے راز جان ہے اللہ تینو پتہ ہے کون کون کس وجہ تو پریشان ہے اللہ سارے دیاں پریشانیاں دور فرما اللہ اس مسجد نو قیامت دیاں کندہ تک آباد فرما اللہ جڑے لوگ ان دے نال تعاون کر دینے اللہ تیرے گھراں نال تعاون کر دینے اللہ تیرے دین دے کماں نال تعاون کر دینے اللہ تو انہاں دے کاروبار اندر برکتاں عطا فرما اللہ تو انہاں دے کاروبار اندر مال و جان اندر اللہ برکتاں عطا فرما اللہ تو رحیم ہے اللہ تو کریم ہے میرے مال کا اللہ تیری رحیمی دعوات سے میرے اللہ تو ساڑھے تے رحم فرما اللہ تو ساڑھے تے رحم فرما اللہ ملک پاکستان دے حالات بہتر فرما اللہ ملک پاکستان دے حالات بہتر فرما اے میرے مولا کریم اللہ تیری شان اچھی تیری بات ہوتی اللہ تیری ذات ورگی کوئی ذات کوئی نہیں اللہ تیری بات ورگی کوئی بات کوئی نہیں اللہ سنو معاشر دی گرمی کرو محفوظ فرما اللہ قبر دے عذاب کرو محفوظ فرما اللہ پیغمبر دے حد تو دے کوثر دا پانی نصیب فرما اللہ جویں تھے جمع اللہ جنت دے اندر جمع فرما اللہ جس میری ماں واسطے دعا واسطے آکھیا گیا اللہ تیرے گلا چکیاں نے اللہ تیرے دین دے کماں دے اندر اللہ شامل ہوندیاں سن تیرے قرآن دیاں گلاں سندیاں سن اللہ تیرے گلا چکیاں نے اللہ تو انہاں دی مغفرت فرما اللہ انہاں دے درجات بلند فرما اللہ انہاں دی قبر نور نال منور فرما اللہ روشنیاں عطا فرما اللہ تو رحیم ہے اللہ تو کریم ہے اللہ جو کچھ مانگ لے وہ بھی عطا فرما اللہ جو نہیں مانگ سکے اللہ تو تے پتھراں وچ کیڑیاں نو رجک دینا اللہ تو تے کالی رات دے اندر کالیاں کیڑیاں نو ویکھنا میرے مالکا اللہ
اللہ تو رحیم ہے، اللہ تیرے گناہگار بندے، خطاکار بندے، اللہ سیاکار بندے میرے مالکا، اللہ ساڑے سارے دیاں غلطیاں معاف فرما، اللہ ساڑے سارے دے گناہ معاف فرما، اللہ سانو دین دے نال مخلص ہون دی توفیق عطا فرما میرے مالکا، اللہ تو رحیم ہے، اللہ جو دعاواں کر لیاں نے اللہ تو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ لا الہ الا انت سبحانک سبحانک انی کنت من الظالمین۔ اللہم اجرنا من النار، اللہم اجرنا من النار۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔